آخری معصوم ہنو یا حضرت صاحب زمان تمہارے جانا نشین ہنو یا حضرت صاحب زمان لقب تو تھے مہدی ہنو مخلوق ارتحادی ہنو خدا تو عالی ہنو یا حضرت صاحب زمان نیت ابو القاسم ہنی خاندان بنی ہاشم ہنی سلوا شنگلا عظم ہنی یا حضرت صاحب زمان دو جالو انو دے زرے پرنگ دے ملائک وتے مبارک کار جگوتے یا حضرت صاحب